السلام علیکم دوستو، میرا ناں علی عثمان باجوہ اے۔ میں پنجابی دا کہانیکار آں اور ریڈیو براڈکاسٹر تے فلم میکر آں۔ جیویں تسیں سارے جاندے او کہ 21 فروری ورلڈ مدر لینگویج ڈے ہوندا اے۔ ایہہ کیوں منایا جاندا اے، گوگل تے جا کے تسیں ویکھ سکدے او۔ پیغام تھوڑا لما ہو جائے گا، اس لئی میں کہواں گا کہ پاکستان جیہڑی کہ اک وفاق اے، یعنی کہ فیڈریشن اے، جیہدے وچ چار توں ودھ قوماں وسدیاں نیں، سب دی الگ الگ زبان اے، الگ الگ کلچر وی اے۔ اس زبان نوں ہر کسے نوں بچانا چاہیدا اے، اپنی زبان نوں اور اپنے کلچر نوں وی۔ اس لئی تسیں 21 فروری نوں اپنے اپنے صوبے وچ نکلو۔ پنجاب وچ وی ریلیاں دا انعقاد کیتا جا رہیا اے۔ لاہور جیہڑا کہ ہب اے پنجاب دا، اوہدے وچ وی ریلی کڈھی جا رہی اے اور پنجاب دے باقی جیہڑے شہر نیں، اوہناں وچ وی ریلیاں کڈھیاں جا رہیاں نیں۔ پنجابی زبان ہووے، پشتو ہووے، بلوچی ہووے، براہوی ہووے، سندھی ہووے، شنا ہووے، گلگتی ہووے یا فارسی، انگریزی، اردو یا باقی جنیاں زباناں ساڈیاں ایتھے ہے نیں، جے اسیں ایہہ زباناں بھل جاواں گے تے اسیں اپنی شناخت بھل جاواں گے۔ اپنی زبان نوں بچان لئی باہر نکلو۔ بہت مہربانی۔